हुण असीं इंशाअल्लाह दावत खिताब देने आ शेखुल कुरान हज़रत मौलाना हफीज़ुर रहमान बलोच साहब जिन्हां दा उन्वान है इस्लाह मुआशरा। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. कवे सादिया में आई तेरे वेड़े कवे सादिया में आई तेरे वेड़े तू दे दे मैनू लाल आमना कवे सादिया में आई तेरे वेड़े तू दे दे मैनू लाल आमना
اندے نال نال اندے نال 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 ویڑے وچ گھم گی اندے نال نال ویڑے وچ گھم گی صبح شام اندے مکھڑے نو چمگی پھر ازلاں دے لتھن تھکیڑے پھر ازلاں دے لتھن تھکیڑے تو دے مینو لال آمنا کبھی سادیا میں آئی تیرے ویڑے سب لال تیرے لال دے غلام نے نبی دا جڑا غلام ہے او بولے گا چودھری بندے نہیں چاہی دے سب لال تیرے لال دے غلام نے او وی لال انو کر دے سلام نے او وی لال انو کر دے سلام نے کیڑے لے کے گئیاں دائیاں مکے وچوں جیڑے لے کے گئیاں دائیاں مکے وچوں جیڑے تو دے مینو لال آمنا کبھی سادیا میں آئی تیرے ویڑے انو ویکھ ویکھ اللہ دی سوٹھرگی انو ویکھ ویکھ اللہ دی سوٹھرگی انو جھٹ بھی نہ اولے کدے کرگی انو رکھ ساں میں اکھیاں دے نیڑے انو رکھ ساں میں اکھیاں دے نیڑے تو دے مینو لال آمنا کبھی سادیا میں آئی تیرے ویڑے میری نظر چیک کال جو حسین سر میری نظر چیک کال جو حسین سر جو زمانے تے بڑے ماجبین سر میرے اگے تے او کون تے نے کیڑے میرے اگے تے او کون تے نے کیڑے تو دے مینو لال آمنا کبھی سادیا میں آئی تیرے ویڑے اللہ پاک دا بہت بڑا احسان ہے دستی رومال ہے کسی کو میں کرنٹ دے رہا ہے بڑا زیادہ دستی رومال دیو کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا بس میں آپ پہ کر لیسا اور تو سی دے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو میں مشکور ہاں اپنے اونا دوست احباب دا جنہاں نے اج دے پروگرام دا کانفرنس دا انعقاد فرمایا ہے معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے تگو کرن آڑے کھانا پکاون آڑے اللہ سب تے اپنی رحمتاں تے برکتاں دے نزول فرمائے اور میرے تو بعد بڑے خوبصورت جاندار شاندار ولولائے انگیز پرسوس پرسرور بیانات ہونگے محبت نال بھائی تھوڑا تھوڑا اگے تشریف لے آمن تو انہوں تین دعاواں دینیاں تے بڑیاں وڑیاں دینیاں انشاءاللہ
تسی بھی اگے اگے آ جاؤ. ہاں ہی تھوڑے آپ کڑا چوکھے ہیں اگے تھوڑے ہیں تو نزدیک نزدیک سارے ماشاءاللہ محبت کرو, وڈے بھی کرو محبت پیار کرو. تسی ماشاءاللہ نزدیک نزدیک آ جاؤ ماشاءاللہ. بہ جو او ہڈو وچ بھی نہ واڑاؤ. اللہ تھوڑا پیار قبول کرے. تساں بڑا پیار کیتا ہے, بڑی محبت کیتی ہے. یہ کیس مصروفیات دور دے اندر کون کندے مگر آمدا ہے؟ تسی اللہ اور اللہ دے رسول دا پیار محبت الفت عقیدت لے کے آئے ہو. میں دعا کرنا مرنا سب نے اللہ جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما. اللہ کل قیامت والے دن سورج 1 کلومیٹر تے ہوئے گا, کوئی سایہ نہیں ہوئے گا. اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما. اللہ کل قیامت والے دن حوض کوثر تو پانی نصیب فرما. سونے چاندی دے برتنہ چ نہیں چاہیدہ, محبوب دے خوشبودار بوک کی جو پانی پیوا. پیارے بھائیو, کانفرنس دا عنوان ہے سیرت النبی, میرا عنوان ہے خصلۂ معاشرہ. گل موقع دی سونی لگ دی ہے تے پھڑ موسم دا سونا لگ دا ہے. تسی کانفرنس دا عنوان سیرت النبی رکھیا ہے, لیکن سیرت النبی ٹاپک کسے نے کوئی نہیں دیتا. ایک مقرر دا ٹاپک فکر آخرت, تے ایک دا حقوق زوجیں, تے میرا اصلاح معاشرہ. لو پھر ایک تیر آپ دو شکار کرنے. سیرت النبی بھی ہوئے گا تے اصلاح معاشرہ بھی ہوئے گا. کوئی کل نوے نہ کہ وابیاں دے جلسہ سی کانفرنس تا سیرت النبی سی, سیرت النبی کسی نے دسی نہیں ہے. الحمدللہ اہل حدیث دا نمائندہ خادم طالب علم بلوچ دا فرزند آیا ہے, سیرت النبی بھی سنائے گا تے اصلاح معاشرہ بھی سنائے گا. انسان دی زندگی دے ارد گرد 2 لفظ گردش کر دیں. کنے لفظ؟ پہلا ہے صورت اور دوسرا ہے سیرت. صورت کی ہے؟ بندے دے رخسار کیویں دے, پیشانی کیویں دی, ناک کیویں دا, ہونٹ کیویں دے, دند کیویں دے, ٹھوڑی کیویں دی, داڑھی کیویں دی, کان کیویں دے, زلفاں کیویں دیاں, سیر کیویں دا. اے بندے دا صورت ہے. سیرت کنو آن دین؟ سیرت آن دین جو انسان دے زبان تے لفظ ہومن یا انسان دے اعمال ہومن, انو سیرت آن دین. چنگیاں عادتانو چنگیاں خصلتانو سیرت آن دین. اچھا, صورت نام ہی سونی ہوئے تے سر جاندہ ہے, لیکن سیرت سونی ہونی چاہیے دی. بندے دے مرن تو بعد کوئی صورت 2 سال یاد رکھ دے, 3 سال 4 سال 5 سال 10 سال صورت بھول جائے گی, لیکن سیرت یاد رہے گی. کوشش کرو جنی محنت صورت تے کرنے آئیں سیرت تے کر لویے, دنیا اور آخرت کامیاب ہو جاوے. 2 بندیاں نال تیری ملاقات کرانی ہے, ایک دی صورت بڑی سونی ہے, سیرت سونی کوئی نہیں. تے دوے دی سیرت بڑی سونی ہے, صورت سونی کوئی نہیں. صورت بڑی سونی ہے, رخسار بڑے گلابی نے, چمکدار چہرہ ہے. مورخین لکھ دیں جدو چہرے لو ویکھیے تے لاٹا نکھڑیندیاں نے جو نور دیاں. نام ابو لہب ہے, نبی دا سکا چچا ہے, لیکن صورت سونی ہے, سیرت سونی نہیں ہے. اللہ نے قرآن پاک دے اندر پوری صورت لہب اتار دیتی ہے. امت محمدی آڑے قیامت تک قرآن پڑھ دے ران گے تے ابو لہب دی توہین ہوندی رہے گی. دوے پاسے صورت سونی نہیں ہے, رنگ گورا نہیں ہے, نک تلوار جیسا باریک نہیں ہے, ہونٹ سرخی مائل نہیں نے, رخسار گلابی تے چمکدار نہیں نے,
سونی چیڑی پیشانی نہیں ہے، سلکی تے ریشم طرح وال نہیں نے، سراہی جیسی گردن نہیں ہے، صورت سونی نہیں ہے، لیکن سیرت سونی ہے، ٹردہ زمین تے ہے، جتیاں دا کھڑک اللہ دی جنتا جو ہو رہے ہے۔ نبی دی سیرت دے حوالے نال دو تین گلہ انشاءاللہ کر کے میں اجازت لے لینی، تسی سبحان اللہ پڑھو، میں قرآن پڑھو۔ والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم۔ کسے دے اخلاق دی تعریف دی ماں کر دی ہے، کسے دی سیرت دی تعریف دی ماں کر دی ہے، کسے دی سیرت دی تعریف دا باپ کر دائے، کسے دی سیرت دی تعریف دا رشتہ دار کر دینے، کسے دی سیرت دی تعریف دا یار کر دینے، کسے دی سیرت دی تعریف دا رشتہ دار کر دینے۔ لیکن جدو میرے سونے نبی محمد نمبر آیا ہے، امام کائنات نمبر آیا ہے، والی بطحا نمبر آیا ہے، سراج منیر دا نمبر آیا ہے، بدر منیر دا نمبر آیا ہے، جگہ دے پیر دا نمبر آیا ہے، میرے نبی دے سیرت دی گواہی کسے عام بندے نے دیتی نہیں ہے بلکہ رب ذوالجلال نے دیتی ہے۔ ہائے میرے پیارے بھائیوں، ہاں ادو تک بندے دی چنگی سیرت دا پتہ لگدا نہیں ہے جدو لوگ بھج بھج کے سلام کر دے ہوئے، ادو تک بندے دی سیرت دا پتہ لگدا نہیں ہے جدو لوگ جھک جھک کے تینوں مل دے ہوئے، ادو تک بندے دی سیرت دا پتہ لگدا نہیں ہے جب تک لوگ تیرے تھلے اپنی تڑیاں بچھا دے ہوئے، ادو تک سیرت دا پتہ لگدا نہیں ہے جب تک لوگ تیرے تے پھول برساندے ہوون، ادو تک سیرت دا پتہ لگدا نہیں ہے جب تک لوگ تینوں اپنے کندھیاں تے سوار کردے ہون۔ سیرت چنگے دا تاں پتہ لگدا ہے، اخلاق چنگے دا تاں پتہ لگدا ہے، کردار چنگے دا تاں پتہ لگدا ہے، بندے دی چنگیائی دا تاں پتہ لگدا ہے۔ بندہ جناب دعاواں دیندا ہوئے، اگوں لوگ گالیاں دیندے ہون، بندہ وفا کردا ہوئے، لوگ بے وفائیاں کر دے ہومن، بندہ جناب پھول برساندہ ہوئے، لوگ پتھر مار دے ہومن، بندہ جناب عزتاں تے ٹوراں تے شاناں تے شوکتاں تے ٹور تے ٹپے دے لیکن اگوں رویہ گندا ملے نا انج سیرت دا پتہ لگدا نہیں ہے۔ لیکن میرے سونے نبی محمد، میرے پیارے نبی محمد، اللہ کردار تے اللہ سیرت والے میرے نبی دا زندگی دا ایو پہلو ہے جیڑا بد دعاواں دے وے، میرا نبی دعاواں دے وے، جیڑا بے وفائیاں کرے میرا نبی ان دے نال وفا کرے۔ میں سیرت دا پہلا پہلو تیرے سامنے بیان کردا جاواں۔ میرے نبی جو دو سخا بڑی کردے آن، جو دو سخا یعنی سخی بڑے آن، اپنا بھی آ جاوے، میرے نبی نکار نہیں کریں دے آن، بگانا بھی آ جاوے، میرے نبی نکار نہیں کر دے آن۔ آسائی کروائے تنو سناواں، صفوان نامی ایک بندہ میرے نبی نال پیار کردا نہیں ہے، میرے نبی نال محبت کردا نہیں ہے، میرے نبی دا صحابی رسول نہیں ہے، میرے نبی تو بڑی نفرت کردا ہے۔ آندا اگر کائنات دے اندر سب تو ناپسندیدہ چہرہ ہے او تے محمد دا چہرہ ہے، مینوں محمد نال پیار نہیں ہے، مینوں محمد نال محبت نہیں ہے۔ ایک دن لوڑ پہ گئی دشمن نبی دا لوڑ پہ گئی، میرے نبی دے سامنے آ گیا ہے،
آدھا اے محمد مینو مال دی لوڑ کوئی مال مینو عطا کرو کوئی پیسے مینو عطا کرو کوئی دولت مینو عطا کرو آدھا میں سوال کردہ رہا محمد عطا کر دے رہے نے میں ایک واری سوال کیتا مینو محمد نے عطا کیتا میں دوئی واری سوال کیتا محمد نے مینو عطا کیتا میں تری واری سوال کیتا مینو محمد نے عطا کیتا میں بار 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 منگدا رہا محمد عطا کر دے رہے نے انہاں دی سخاوت ویکھ کے انہاں دی جود و سخا ویکھ کے انہاں دی نرمی ویکھ کے انہاں دی سیرت ویکھ کے انہاں دا کردار ویکھ کے بڑے تا دنیا دے اندر سب تو بدترین چہرہ محمد چہرہ سی ہن سب تو زیادہ مینوں پیار محمد نال ہو گیا ہے ہاں ہاں جو سکا پھراوے اصلاح معاشرہ میں تا میں بیان کرنی ہے آج سکا پھراوے ایک پھرا امیر ہووے دعا پھرا غریب ہووے ایک پھرا ڈالر چ کھڑے دوے پھرا نو روپیے دے پیسے بھی نال بدون لیکن جناب تیرے گھر دے اندر تین ٹائم چنگے کھانے پک دینے لیکن انہاں نو 2 ٹائم دی روٹی بھی مشکل دے نال مل دیئے تیری اولاد دا ہزار دے ڈریس بان دیئے انہاں دے بچیاں نو کھاون پیون واسطے بھی تا ملدا نہیں ہے تیرے بچے برینڈ دیاں جوتیاں پاندے نے انہاں نو عام جناب سلپٹی بھی ملدی نہیں ہے او تیری اولاد راج کر دی ہے انہاں دی اولاد تیرے بچیاں دے منہ لوے دی ہے اے جناب نبی دی سیرت دا پہلو نہیں ہے اے نبی دا کردار نہیں ہے نبی نو مندا نہیں ہے نبی نال پیار کردا نہیں ہے میرے نبی دے نزدیک آئے تے میرے نبی نے انکار نہیں کیتا ہے آج سکیاں پھراواں نو روکی جا رہے ہیں بھاؤ تینو ہر ٹائم منگل تو علاوہ کام بھی کوئی نہیں ہے ہر ٹائم لوگاں سامنے تڑی کیتی اگر ربو تربو کسے نو دے بھی ہے موڑو نو احسان جتلانے آئے میں تینو فلاں چیز نہیں دیتی تو میری گل منی نہیں ہے نا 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 احسان جتلاؤ گے قیامت دن آئے گا تین لوگ ایسے ہونگے تین بد نصیب لوگ ایسے ہونگے جنہاں نو رب رحمت دی نظر دے نال انہاں نو نہیں ویکھے گا انہاں دے وچوں ایک بندہ ایسا ہے احسان جتلاواں نالا اللہ نے رحمت دی نظر دے نال ویکھنا نہیں ہے او تے رحمت دی نظر نہ پئی کہ تیری نیکیاں کم آن گیاں او تے رحمت دی نظر نہ پئی تیریاں نمازاں کم نہیں آن گیاں او تے رحمت دی نظر نہ پئی تیرے روزے کم نہیں آن گے او تے رحمت دی نظر نہ پئی تیرے صدقات کم نہیں آن گے او رب دی رحمت دی لوڑ اگر او رحمت دی نظر نہیں پاؤنی تے بخشش ہونی نہیں ہے نا نا آج تو بعد پھر آوے انکار کرنا نہیں ہے کوئی دوست آوے انکار کرنا نہیں ہے کوئی یار آوے انکار کرنا نہیں ہے والدین آویں انکار کرنا نہیں ہے بہنا برا آویں انکار کرنا نہیں ہے جیڑا آوے انہوں خود جا کے رشتہ داراں دے گھریں جو ویکھیا کرو انہاں کڑو حال چال پوچھیا کرو انہاں دے نال دکھ سکھ کیتا کرو او تینوں انہاں دے چہریاں تو پتہ لگ جائے گا بندیاں دی زندگی کیویں گزر رہی ہے تے انہاں دے جناب الفاظاں تو پہچان ہو رہی ہے انہاں نو 2 ٹائم دی روٹی آسانی دے نال ملدی پئی ہے یا نہیں ملدی پئی آ تو رویں سناواں ایک صحابی رسول آئے نے میرے نبی نال پیار کرن والے آئے نے میرے نبی نال محبت کرن والے آئے نے آدمی سونے نبی جی آئے جڑی چادر کھیتی ہوئی ہے تو سی اپنے ہوتے یہ چادر تانوں بڑی سونی لگدی پئی ہے بڑی خوبصورت لگدی پئی ہے اے چادر تانوں بڑی پھبدی پئی ہے بار بار چادر دیاں تعریفاں کردا پیا ہے تے میرے نبیاں دے نے او میرے آئے جڑیاں بار بار ڈبلی تھوڑی جی کم کرو آواز ہوں جو کھولو ڈبلی کم کرو تاکہ لوگاں نو سمجھ آوے ماشاءاللہ باقی ٹھیک ہے ہائے میرے پیارے بھائیو میرے نبی نے فرمایا اے میرے یار
میرا تا دل کردا ہے اے چادر تو خود لینا چاہنا ہے اے چادر تیرا لمن تے دل ہے آندا جی جی میرا دل ہے چادر مینوں دے دیو میرے نبی نے چادر اتاری ہے تو صحابی نو چادر دے دیتی ہے صحابی نو چادر دے دیتی ہے میرے سونے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے آگا انہوں صحابہ دو ویندے پہنے یار تو چادر کیوں مانگ لئیے تینوں اے بھی پتا ہے نبی نے کدی انکار کیتا نہیں ہے تو مڑ سوال کر لیا ہے آدھا یارو چادرہ تا میرے کھوڑ بڑیاں نے ضرورت مینوں چادر دی نہیں آئی ضرورت نبی دے پیار دی آئی ضرورت چادر دی نہیں آئی ضرورت نبی دے محبت دی آئی میں تا چادر لئی ہے اے چادر نبی دے جسم دے نال لگ گئی ہے اس چادر تے اللہ رحمتاں تے برکتاں تے نزول کرے گا اللہ اس چادر تے رحمتاں نازل کرے گا میں تا چادر لئی ہے اے چادر نبی تو بعد میرے تے آ گئی ہے اللہ اس چادر چ برکت رکھ دیتی ہے سمجھ آ رہی ہے گل دی سپیکر تو بھی صحیح صحیح آ رہی ہے میں کہیں تھاواں تے جاننا وہ ساڈا انداز تا مڑے میں ہی ہے بندے آندھنے جی مولوی صاحب تاپ دی آواز علی خیال کیتا سانو تا ایک لفظ دی بھی سمجھ کوئی نہیں آئی سمجھ آ رہی ماشاءاللہ آ رہی ہے دسو نہیں تا سپیکر تو بغیر آپ کار لسان تاکہ توانو سمجھ آ رہی ماشاءاللہ ہاں ہاں صحابی رسول آیا آدھا تا چادر لئیے تاکہ میرے تے اللہ رحمتاں تے برکتاں تے نزول کرے اللہ میرے تے رحمتاں نازل کرے سیرت پیڑا پہلو ہے آج تو بعد سخاوت کرنی ہے یا لوہے دا تھن بننا ہے سخاوت کرنی ہے یا پتھر دل بننا ہے سخاوت کرنی ہے یا دل سخت کرنا ہے اگر نبی لڑا پیار ہے پھر سخاوت کرنی ہے نبی دی زندگی چوی نبی نے سخاوت کی دی ہے آج وہابی بھی سخاوت کرے گا دمی جاؤ گے اپنے برا دے گھر بہن دے گھر رشتہ داراں دے گھر انہاں کو جا کے دکھ سو کیتا کرو انہاں دے چہریاں تو محسوس ہو جائے گا انہاں دی زندگی کی میں گزر رہی آفر نبی دی سیرت دا دوسرا پہلو تیرے سامنے بیان کرا میرے نبی حیا والے بنے آن حیا والے بنے آن حیا اختیار کر دے آن تینو اکرم اے سناوا میرے نبی کنے حیا والے آن کواری لڑکی دے اندر بھی انہا حیا نہیں ہے جنہ حیا میرے سونے نبی محمد دے اندر ہے ہن کواری لڑکی دا حیا کی میں والدین ان دے کھڑو جا کے پوچھ دینے بیٹا فلاں جگہ تے تیری شادی کر دے بھی ہے اے لڑکی بول دی نہیں ہے زبان تک کوئی لفظ نہیں ہم دی نہیں ہے لڑکی چپ کر جاندی ہے حالانکہ اگر والدین اس لڑکی دی شادی کر دے لڑکی نے انکار کرنا نہیں ہے لیکن نہ فطرتی حیا ہے اے حیا انہوں روک دیندہ ہے اے الفاظ زبان تے لیونے درست نہیں ہے حالانکہ شادی کرنا گناہ بھی نہیں ہے اس واسطے نبی کواری لڑکی نالوں بھی زیادہ حیا کرن والے نے آج سانوں بھی چاہیدہ ہے اسی نبی دی امت ہے سانوں بھی حیا کرنا چاہیدہ ہے آج سانوں بھی ایویں کرنا چاہیدہ ہے حیا والے بننا چاہیدہ ہے شرم والے بننا چاہیدہ ہے غیرت والے بننا چاہیدہ ہے آتے نو دوئی رمیں سناما میرے نبی جدو جناب عورتاں دے کڑو بیت لیندے آن مسلمان ہومن دی عورتاں دے ہاتھ تے بیت نہیں لیندے آن مندیاں دے نال ہاتھ تے بیت ہوندی آئی عورتاں دے نال ہاتھ تے بیت نہیں ہوندی آئی زبانی کلامی بیت عورتاں دے نال میرے سونے نبی محمد کر لیندے آن پیر ہو تو ایسا ہو رہبر ہو تو ایسا ہو مرشد ہو تو ایسا ہو پیر ہو تو ایسا ہو اوے آج دے پیر لے مینوں نال من دی ضرورت نہیں ہے یوٹیوب دے واقع تیرے سامنے آیا نے فیس بک تے بھی تیرا سوشل میڈیا بھی آیا ہے تیرے اکھی تے پردہ نہیں ہے توڑا جا ہوش رکھنا ہے توڑی جی غیرت رکھنا ہے توڑی جی عزت تحفظ کرنا ہے او میرا نبی جدو عورتہ کڑو مسلمانوں مردی بیت لیندے نے ہاتھ تے ہاتھ نہیں مرمان دے آج دے پیرتا پیر چموائی جا رہے نے آج دے پیرتا پیروں تے سجدے کروائی جا رہے نے آج دے پیرتا عورتانو سینے نال لائی جا رہے نے
آج دے پیر دا جناب عورتاں دے نال کیڑے کیڑے مراسم تے کیڑے کیڑے تعلقات ہو رہے نے نا ایو رنگ پیر نہ بناؤ ایو رنگ رہبر نہ بناؤ ایو رنگ مرشد نہ بناؤ ایو رنگ اوے اپنے دیاں بہناں دی عزت نہ لٹواؤ پیر اونوں بنا لو جیڑا اولاد جناب عورتاں تے چادراں کراون آیا عورتاں دی عزت بچاون آیا عورتاں نو تحفظ دیون آیا عورتاں دی غیرت کرن والا آ سبحان اللہ پڑھے تا ایک ہور روایت سناواں اصلاح معاشرہ ہو رہی ہے سیرت النبی بھی ہو رہی ہے اچھا صحیح البخاری دی روایت ہے تے حیات ایڈی وڈی روایت شاید تسی سنی نہ ہوئے بڑی پیاری روایت ہائے میرے پیارے بھائیوں ہجے میرے نبی نو نبوت بھی ملی نہیں ہے ہجرت بھی کیتی نہیں ہے تے پرانی یاری ہے صدیق نال پرانی دوستی ہے میرے نبی دی ابو بکر صدیق نال ہجے جناب نبوت دا میں اقرار تے دعویٰ کیتا نہیں ہے پرانی یاری ہے صدیق دے نال بڑی پکی یاری ہے صدیق دے نال صدیق نبی دے گھراں جاندے نے نبی صدیق دے گھراں جاندے نے صدیق نبی دے گھراں جاندے نے ایک دن ابو بکر صدیق دے گھر دے سامنے آئے نے گھر دا دروازہ کھلیا ہویا ہے صدیق دے گھر دا کھلونا چاہندے نے میرے سونے نبی محمد نے داخل یکدم گوئے نہیں نے پیڑے کنڈا کھڑکایا کنڈا کھڑکا کے سیڑت کھڑے ہو گئے نے سیڑت دروازے دی دہلیز دے نال کھڑے ہو گئے نے حضرت ابو بکر صدیق آئے نے آدھنے او یار محمد او بیلی محمد اپا دا بیلی ہے اپا دا یار ہے اوہی داخل ہو جانا سی وہ کھڑکاون دی لوڑ کی آئی اور میرے نبی نے جڑا جملہ دیتا ہے سونے نبی دے حیات غیرت رو سلام ہوئے میرے نبی نے فرمایا او ابو بکر بیلی ضرور ہے لیکن میں حیا والا یار ضرور ہے لیکن میں حیا والا دوستی ضرور ہے لیکن میں حیا والا دروازہ کھلیا ہویا سی کھڑکایا دائیں پتہ نہیں عورتاں کس حالت دے اندر بیٹھیاں ہون گیا پتہ نہیں کیڑے لباس دے اندر بیٹھیاں ہون گیا میرا دل نہیں کیتا ہے میں بغیر پوچھن تو داخل ہو جاواں دروازہ کھڑکائے گا بندہ باہر آئے گا عورتاں نو پردہ کروا لے گا اور اگلی گل کمال دیے اے واقعہ اودو دائے ہجے پردے دے احکام بھی نازل نہیں ہوئے نے پردے دے احکام نازل نہیں ہوئے پردے دے احکام دا نبوت ملن تو بڑے چر بعد نازل ہوئے نے تے ہجے نبوت بھی ملی میرے نبی نو نہیں ہے موڑ بھی میرے نبی حیا والے نے غیرت والے نے آج دا مسلمان ہوئے حیا والا نہیں ہے آج دا مسلمان ہوئے غیرت والا نہیں ہے آج دا مسلمان ہے عزت دا تحفظ کرنے والا نہیں ہے آج مینار پاکستان دا واقعہ تھوڑے دن تیرے سامنے آیا ہے کچھ جاندے نے لڑکی گنہگار ہے کچھ جاندے نے لڑکا گنہگار ہے میں ناقص علم آنا دوویں گنہگار نے دوویں گنہگار کیے میرے نبی نے فرمایا اگر عورت گھروں باہر نکلے اپنے محرم دے نال نکلے محرم کون ہے بھائی ہوندا محرم ہے محرم کون ہے شوہر ہوندا محرم ہے محرم کون ہے والد ہوندا محرم ہے محرم کون ہے بڑا بیٹا ہوندا محرم ہے انہاں چاریاں رشتیاں دے نال جدوں گھروں باہر نکلے گی اے رشتے آپ دی جان دے دین گے لیکن تیری عزت جان دین گے نہیں اپنی جان فدا کر دین گے تیرا دوپٹہ سر تو اتارن دین گے نہیں اے بڑی غیرت والے رشتے اے بڑی محبت والے رشتے اے بڑی عفت والے رشتے اے بڑے خیور رشتے اے بڑے پیار والے رشتے میں جناب آج تو 8-9 سال پہلے ابا جی دے نال چھوٹی عمر آئی ابا جی جلسے تے جاندے آن میں نال چلے جاندا سی شوقیہ طور تے کدی کدی ماموں کانجن دے اندر تقریر تے جا رہا ہے رستے دے اندر چورا نے رستہ روکیا ہویا ہے ڈکیٹی کر دے پے نے ایک گڈی دے وچ 2 نوجوان خوبصورت لڑکیاں بیٹھیاں ہوئیاں نے چور بار بار گیٹ کھول کے آندے نے بابا جی نے لڑکیاں نو باہر کڈو انہاں دھیاں نو باہر کڈو انہاں لڑکیاں نو باہر کڈو بابا بولیا میری جان تو گزر گئے انہاں آگے چلے جاؤ گے
میری غیرت گوارا کردی نہیں ہے انہاں لڑکیاں نو ہاتھ پاؤ گے مینوں مار دیو کوئی گل نہیں ہے فیر مار دیو کوئی گل نہیں ہے جان دے دیاں گا بیٹیاں نو ہاتھ لگن نہیں دیاں گا زندگی موت تا اللہ دے ہاتھ چاہے تو بابے نو کی پتا سی کہ آج میری موت ہے انہوں پتا بھی انہوں نے بندوق مارنی انہوں دی اکھی تے تا خون چڑھیا ہویا ہے خیر شاد دے پچھے لگ لگ کے بندہ کی کر لیندہ ہے آندہ او ڈاکو پیسے لینے نے لے لو عزت نہیں دینی جان دے دیاں گا بیٹیاں نو ہاتھ نہیں لان دیاں گا مڑے ایو بیٹی آکھے منو باپ دے تحفظ دی لوڑ نہیں ہے میرا جسم میری مرضی آئے مینو برا دے تحفظ دی لوڑ نہیں ہے میرا جسم تے میری مرضی منو شوہر دے تحفظ دی لوڑ نہیں ہے میرا جسم تے میری مرضی نا جدو تو اے جملے تیرے زبان تے آئے نے تے تیرے روح دی ترجمانی پہ کر دینے او دو تیری عزتاں لیلام ہو رہی آنے ہاں اے چارہ رشتیاں دے نار عورت گھروں باہر نکلے مڑ چارہ ہومن دے باوجود پردہ کر کے نکلے مکمل چادر کر کے نکلے مکمل پردے دے اندر اپنے گھروں باہر نکلے گی اے عورت ہائے ہائے میرے پیارے بھائیو اے عائشہ اکرم آ گئی ہے مینار پاکستان آ گئی ہے او جوانو تیری غیرت تیری عزت کتے گئی ہے تیرے ذہن دے خیال کیوں نہیں آیا میرے گھر میں ماں بیٹھی ہے میرے گھر میں بہن بیٹھی ہے میرے گھر میں دی بیٹھی ہے میرے گھر میں میری بیوی بیٹھی ہے نا تیریاں نظرہ کیوں نہیں جھک گئیاں تیرا حیات نو کیوں نہیں روک لیا آتے نو میں اپنے پیڑے دور دے اندر لے کے جاواں حیا والے دور چلے کے جاواں غیرت والے دور چلے کے جاواں عزت والے دور چلے کے جاواں عفت والے دور چلے کے جاواں سونے دور چلے کے جاواں عدی بن حاتم تائی عدی دی بہن صحابہ کرام انہوں لے کے آئے نے اپنے نال جنگ جو ہوئی ہے انہوں لے کے آئے نے راتوں دے سفر بھی اے حقلی لڑکی دے نال کی دینے تے دینے دے سفر بھی کی دینے جنگلائی چومی آئے نے صحرائی چومی آئے نے راتوں دے بھی سفر کی دینے میرے سونے نبی محمد کھڑا گئے نے میرے نبی آدھنے او یارو آئے اس خوبصورت لڑکی توڑے نال اندی عزت بچ گئی ہے یا عزت لیلام ہو گئی ہے صحابہ بولے نے سونے بڑے بڑے مواقع آئے نے اندے نالے نہ سکورٹی آئی نہ اندہ بھائی سی نہ اندہ باپ سی نہ کوئی رشتہ داری سی نہ کوئی سپاہ سی نہ کوئی ہتھیار سی اکلی عورت ہے سونے اللہ گواہ آنکھ چاہ کے بھی اسانے ویکھیا نہیں ہے آنکھ چاہ کے بھی آنکھ چاہ کے ویکھیا نہیں ہے تے میرے سونے نے فرمایا او یارو میرا دل خوش ہو گیا ہے میرا دل خوش ہو گیا ہے او مینوں تا ڈر سی پتہ نہیں میں تربیت نہ کر سکیا لیکن مینوں تا خوشی ہو گئی ہے میں اپنے یاراں دی تربیت ایویں کر دیتی ہے جنگلے چ بھی کلی عورت ہوے تے اللہ تو مڑ بھی ڈر دے نے میری گل سنو یا تا نعرہ مارو ہی نا ابا جی آدھن کوڑے رومن آلو چوپ چنگی ہے یا تا نعرہ مارو نا تسی محبت کرو شان صحابہ تے شان مصطفیٰ دا نعرہ وگے نا تے مڑ سنجیدگی آلے نا بنے کرو میں انہاں کھاں جڈا نبی دا شان اچھا اوڈی اچھی بولو اتنا تا اچھی ہو ہی نہیں سکتا کہ کوئی بندہ کم از کم اے نال دے بندیاں نو تا پتہ لگنا چاہی دا ہے شان مصطفیٰ شان صحابہ تے نعرہ لگیا ہے ہون ایک جوان شان مصطفیٰ چپ
ذرا نعرہ لگے بے شک نہ بولے کرو کوئی لڑائی نہیں شان مصطفیٰ تے نہ بولو تے دکھ ہوندا ہے بلند آواز نال ہن ساتھ دیو گے نا شان صحابت نعرہ لگے ہاں ہاں صحابہ آئے دیاں ہر دیاں سانجیاں ہوندیاں نے دشمن دی دیئے تے دشمن دی بین ہے تا دی ہے تا بین او دیاں بیڑا سوجیاں ہوندیاں نے اینو ایویں عزت نال سر تے چادر کروا دیو محمد دشمنہ دی دیاں تے چادراں کرواوے آج نبی دا پیارا ہوئے عزت دا لیلام لیلام کر دے وے عزت تار تار دار کر دے وے او نال دے مسایا تیرے تے اعتماد رکھنے ہویا آدھے میں جا رہا کسے کام دی وجہ دے نال میرے گھر دی رکھوالی کری میرے گھر دی عزت کری میرے گھر دا تحفظ کری اسے گھر نو ڈاکا مار لینا ہے انہاں دی عزتاں نو ہاتھ پا لینا ہے حدیث پاک ہے عام عورت دے نال زنا کرو ہے ایک زنا دا گناہ ہے اگر ہم سائے دی عورت دے نال زنا کرو گے تے دورا گناہ ہے آج حیا ختم ہو گئے آج غیرت ختم ہو گئی آج عزت ختم ہو گئی تیرے سامنے واقعات نہیں آئے باپ نے دھی دنال منہ کالا کر لیا ہے تیرے سامنے واقعات نہیں آئے بھرا نے بہن دنال منہ کالا کر لیا ہے تیرے سامنے واقعات نہیں آئے آئے جناب سورا تے بہو دیور تے بھابی دیتا عام چکر چل دے پہنے اوے باپ نے بیٹے نو معاف نہیں کیتا قیامت نہیں آئے نبی دی دعائے اللہ اجتماعی عذاب میری امت نازل نہ کری انہاں دیا شکلہ نہ بدلامی ہائے میرے پیارے بھائیو حیا والے بڑھو غیرت والے بڑھو جدو چادر کروا کے حیا دے نال واپس لے کے گئے نے ادی دی سرحد چ داخل ہوئے نے سامنے ادی بھرائے نال ہوندی بہن صحابہ کرام دے نال ادیاں دے او بہنا اتنی دیر تک اگے نہ آئی پہلے مینوں مکمل ریسرچ کرن دے تیری عزت بچ گئی ہے یا عزت لیلام ہو گئی ہے تیری عزت بچ گئی ہے یا عزت لیلام ہو گئی ہے بہن دیو میرے بھائی جان بیرا ضرور ہے غیرتنا ضرور ہے غیور ضرور ہے اتنا حیا میں تیری نظر چ ویکھیا نہیں ہے جنہ حیا نبی دے یار چ ویکھیا ہے انہا حیا بھرا تیری آنکھ چ نہیں ڈٹھا جتنا حیا نبی دے یاراں چ ویکھیا نبی چادر کرواوے تو دوپٹے اچھاڑے مڑا کے عاشق رسول حرمت رسول پر جان بھی قربان ہے غلامی رسول میں موت بھی قبول ہے اے غلامی نہیں ہے نبی چادر کراون تو دوپٹے اچھاڑے نبی رکھوالی عزتاں دی کرن تو عزتاں لیلام کرے نا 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 سونا آمنہ دا لال سونا آمنہ دا لال بڑا صاحب جمال کون رلے تیرے نال کون ملے تیرے نال سونا آمنہ دا لال بڑا صاحب جمال کون رلے تیرے نال کون ملے تیرے نال کون رلے تیرے نال کون ملے تیرے نال اس دے جمال وانگو کس دا جمال نہیں اس با کمال دی کوئی ملنے دی مثال نہیں اندھی انگلی دے اٹھے بولنا پے گا اندھی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے
آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے تیرے نال کون رلے تیرے نال فوز و فلاح دیا سڑ سڑ صدائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے ان دی شان بلے بلے ان دی شان بلے بلے ان دی شان بلے بلے ان دے نال کون رلے کون ملے ان دے نال کون رلے اوندے نال کون ملے اوندے نال کوڑا سٹن ویری پھس کے بلاوے سونا جملہ حاصل کلام ہے نہیں بولو گے اکاڑے تک دکھ لے کے جانا ہے پتھر دلانو نہیں بولنا محبت والے بولن گے ہاں ہاں کوڑا سٹن ویری ہس کے بلاوے سونا کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا دشمنا دی دھیاں اتے چادراں پواوے سونا دشمنا دی دیاں اتے چادراں پواوے سونا ان دی ملنی مثال ان دی ملنی مثال بہو مشکل محال کون ملے ان دے نال کون رلے ان دے نال کون ملے ان دے نال کون آدھے وہابی نبی نو من دے نہیں نے کون آدھے وہابی نبی نو وڈے بھرا جانا سمجھے نے کون آدھے نے وہابی نبی دا حسن بیان کر دے نہیں نے نا حسن بے مثال چال بے مثال رفتار بے مثال گفتار بے مثال ادا بے مثال وفا بے مثال عبادت بے مثال ریاضت بے مثال شجاعت بے مثال صداقت بے مثال شرافت بے مثال نماز بے مثال سنن بے مثال فجر بے مثال ظہر بے مثال مغرب بے مثال عشاء بے مثال اشراق بے مثال تہجد بے مثال ہاتھ بے مثال لب بے مثال رخسار بے مثال ناک بے مثال ہونٹ بے مثال داند بے مثال زبان بے مثال لعاب بے مثال سینہ بے مثال پسینہ بے مثال مدینہ بے مثال مکہ بے مثال مدینہ بے مثال بدر بے مثال احد بے مثال حنین بے مثال خندق بے مثال ادا بے مثال گفتار بے مثال کردار بے مثال اٹھنا بے مثال بیٹھنا بے مثال نماز بے مثال اشراق بے مثال رکوع بے مثال تشہد بے مثال قیام بے مثال آنکھ بے مثال پسانی بے مثال سینہ بے مثال واڑ بے مثال سر بے مثال ادا بے مثال میرے نبی دی زندگی بے مثال تلا جواب ماشاءاللہ ماشاءاللہ فضیلت الشیخ ماشاءاللہ فضیلت الشیخ استاد محترم میرے چاچو جان حضرت مولانا صبغت اللہ حسن صاحب حفظہ اللہ تعالی دعا کرو کہ اللہ پاک صحت آڑی ایمان آڑی تقوی آڑی لمبی عمر عطا فرمائے ماشاءاللہ کچھ بیان کر دے ماں کہ بس کر دے ماں لو جی میرے کو
آخری گل سن لو میرے نبی دی زندگی بے مثال ہے تو لاجواب ہے حضور دا جواب نہیں جواب رہن دے شیر شور سننی دو شیر شور سننی دو بڑھ محبت نہ بولو کبلا حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے نگینے دی بات نہ خزینے دی بات کر نگینے دی بات نہ کرینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر پران چھڑ ذکر گلاب رہن دے پران چھڑ ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ